فرمایا جی یا ایها المزمل قم الليل الا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه نہیں پہنچ سکے اتنے تک. اچھا میں پرانے دور چلا جاواں کہ او زد عليه یہ ٹھیک ہے. ہاں تو پھر ہوں تو والے زمانے او چلے گئے بارڈروں پار پتا نہیں کتنے پنڈا چٹاریاں تے ڈیریا تے کیوں جی اللہ اکبر ملکہ در ملک بار دے ملکہ جانے چھوٹے چھوٹے بچے نادرا قرآن پڑھنے والے بھی صحیح قرآن پڑھ دے. اچھا سٹیج تے قرآن پاک صحیح پڑھنے دا جڑا کریڈٹ جانا ہے نا کریڈٹ اے خطیب ایشیا خطیب عالم اسلام میرے استاذی المکرم حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی نو جاندا ہے اے کریڈٹ انہاں نو جاندا ہے کہو جی اس تو پہلے سارے او والے سن او زد علیہ اے قرآن پڑھا جا رہا ہے اللہ معاف فرمائے. جی جی ادھر ویکھنا فرمایا جی او زد علیہ وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. کمال کرتی علامہ اقبال نے کہدر لکھنا نہیں آندا تے کی کریا کر پڑھیا کر. لکھنا نہیں آندا تے کی کریا کر پڑھیا کر. بولتے صحیح نا علامہ اقبال تے علامہ احسان پتہ بھی کتے پیدا ہوئے نے. سیالکوٹ دی سرزمین نے دو علامے پیدا کیتے ایک علامہ اقبال تے دوسرے علامہ احسان. کلہ کلہ بھاری کروڑوں انسان. واہ کیا بات ہے علامہ احسان دی تے علامہ اقبال نے بھی مینوں تانوں اپنی جان کیا ہے کیڑے درد نال گل کہی ہے. فرماندے نے لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی. لا ریب معنی بنتا ہے نہ ختم ہونے والی. لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر. وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا اہل الکتاب قد جاءکم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاء بشیر و نذیر.
زور آئے تو چمکی فکر انسانی کی تعمیرے، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا، پیارے آقا جی دے تشریف لیانے نال نہ دہشت گردی آئی نہ توتی آئی نہ باجا آیا نہ ڈھول آیا نہ نچار آیا، مولوی نچتے پھرن گے مولوی چار پانچ سات دن بعد اللہ ماور مولوی نے کہہ لگے جی دین نواں ہی نازل ہو گیا، کولو ہی دین بنا لیا، دسو اگے پانڈ کنجر مراسی ڈوم نچتے سن، اللہ اکبر مولویاں نے نچنا شروع کیا، کہندے نے یہ بھی ایک عبادت دا طریقہ ہے، جڑا 15ویں صدی دے مولویاں کڈے، اللہ معاف کر دے یار، پیارے نبی جی دے تشریف لے آنے نال تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا، یتیموں اور فقیروں کو پناہیں مل گئی آخر، حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئیں آخر، اخوت اور مساوات محبت کا نظام آیا، پیارے آقا دی تشریف لے آئے نفرتاں مٹ گئیاں محبتاں پھیل گئیاں، نفرتوں کو مٹانے کے لیے محبتوں کو پھیلانے کے لیے آقا تشریف لائے، سبحان اللہ، اس واسطے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی سیرت کان پر رکھنے والے ہو، سنو ذرا میرے نبی صلی اللہ علیہ وسلم، ادھر ویکھنا اخوت حضرت تشریف لے آنے نال اخوت اور مساوات محبت کا نظام آیا، حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا، نہ لگنی بات کیوں آکھیے، کہا ہے کس نے حبیب خدا نہ کو، کہا ہے کس نے سردار انبیاء نہ کو، یہی فلسفہ ہے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو، خدا سے تو کم ہے، اے جے سیرت اے جے مقام اے جے پیارے نبی دی عظمت، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلی ہمارے محمد، اج بیان ہوئے گا تھوڑے جے وقت اندر، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، شریک خدا اور مثال محمد صلی اللہ علیہ وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد.
دل ٹھر جاندا ہے جی کالجے نو رک پین لگ جاندے نے محبتاں دیاں کھچاں. سبحان اللہ. فرمایا وعلی آل محمد وبارک وسلم وصلی علی. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے, درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن. اور ترجمہ آسان کریے, پتھر مارنے والوں کو, پتھر مارنے والوں کو دعائیں دینے والے, پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 بھائیو دوستو اور بزرگو اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں ذی وقار علماء کرام معززین کرام عزیز طلباء کرام و معززات طالبات, اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا تبلیغی اصلاحی اے پروگرام اللہ اپنی رضا رحمت نال قبول و منظور فرمائے. میرے جناب اے سارے چاہیے والے جتنے بھی دوست نے جتنے بھی بھائی نے انہاں ساریاں دی محنت پوری جماعت دا جلسہ حضرت مولانا قاری محمد راشد حقانی خطیب مسجد ہاضا حفظہ اللہ تعالی انہاں دا انتظام اہتمام فرمانا, انہاں دی پوری جماعت دا انتظام فرمانا اللہ قبول و منظور فرمائے. تانوں پتہ ہے تواڈے اس پیڑ دے مہمان نے حافظ محمد عثمان شاکر, اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے. سبحان اللہ. اللہ تعالیٰ نے بکھو جنوں اللہ توفیق دےوے کہو جی کروڑے راجپوتا چوں ساڈی برادری چوں جڑے اسی لڑن پڑھن واسطے شیر نیا تے پڑھن واسطے سارے تو پیچھے ہے, اللہ اکبر تے مولوی بڑھتے جاندے جو ہے راجپوت مولوی بڑھتے جاندے لے. اللہ اکبر. اللہ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن راجپوت تے پھر مولوی, راجپوت تے پھر مولوی. اللہ اکبر. جس بات سے بھی اسی ہوئیے نا ہاں جی پاویں بھڑے کسے کام بلے ہوئیے تے امامت اسی سنبھالنی ہوندی ہے, تے جے چنگے کام بلے موڑ آئیے تے پھر بھی امامت اسی سنبھالنی ہوندی. بر کیف ایک مزاج دی گل ہوندی ہے نا کمزوریاں. بر کیف میں عرض کر رہا کہ میرے بھائیو حافظ محمد عثمان شاکر حفظ اللہ تعالی انہوں نے فون کیتا. اللہ اکبر. اللہ روز دیاں دو دو تقریرا بھی کرنے والے اسی خطیب تے اچانک تے ارجنٹ سارے جان دے پروگرام درم برم کر کے آنا ایک بہت بڑا جتھے سیٹنگ ہوگی نا وہ ٹھیک ہے فلاں جگہ تے سیٹ ہویا دو مہینے تین مہینے پہلے مہینہ پہلے پروگرام سیٹ ہوئے پہلے وہ ہور گل ہے, لیکن این جانا وہ بہت معنی رکھدا جے. آپ صاحب نے کیا قاری صاحب ربانی حافظہ اللہ تعالی انہاں دے بیٹا تانوں پتہ ہے اس چارے تے ہلن جو گئی نہیں رہے ایڈا وڈا صدمہ کوئی تھوڑا جا صدمہ تے نہیں نا آیا. اللہ اکبر. اللہ انہاں نوں استقامت دےوے اور صبر جمیل دی توفیق عطا فرمائے. اللہ انہاں دے بیٹے دی مغفرت فرمائے درجات بلند کرے. اللہ میں گیا جا کے تعزیت کر کے آیا ربانی صاحب دے نال. اللہ اکبر. اللہ میرا عرض کرنا کہن لگے جی اج قاری صاحب میں جی جے مختا دے وتا تہاڈی مہربانی. میں کہ یار اسی دوسرے دس طرح کام آندی رہنا دین دا کام اشتہاروں کی کہڑی ہوں کو بھوک رہ گئی ہے جی. یہ نہیں اللہ سارے کام کلوز کر کے سمیٹ کے جناب کی خدمت اندر اسی حاضر ہو گئے اللہ دی توفیق دے نال. ہن اللہ نے ملاقات ساری کروائی ہے تے ہن جناب سن لو پھر بیان مالک دی توفیق نال انشاءاللہ بغیر تمید دے میں گل شروع کرنی ہے. تمید تے بننی نہیں وہ دور ختم ہو گیا استادا دا دور سی. اے گل سنو تے میں گل شروع کرنا, ایک گل ہور سنو تے پھر شروع کرنے ہیں گل, ایک گل ہور سنو تے گل شروع کرنے ہیں. ڈیڑھ دو گھنٹے گزر جانے ہیں جی پھٹے تے چڑھا کے نا تھلوں پھٹا کھچ دینا لٹکے رو بھی اتھے یار.
خطیب ایشیا دا انداز سبحان اللہ دنیا پیچھے پیچھے او کتھے کاری صاحب آدے کتھے او یار کاری وچے گل چھڈ گیا سڑا وچے چھڈنا ہی تے خطابت ہے لیکن سانو عمر دے تقاضے نال سارے اچ گھل مل کے رہنے آ چھوٹے چھوٹے بچے وی کہہ دیندے نے کہندے کاری صاحب گل کسے بننے لایا جے گل پوری کریا اسی پھر جناب تہاڈے ہو تہاڈے پریشر دے تھلے آ جانے آ جیہدی وجہ تو اسی گل پوری کرن دے چکر اچ رہنے آ اس واسطے جناب ادھر ویکھیا جے تمہید والے دور ہن ختم نے خیر الکلام ما قل و دل بہترین کلام وہ ہوندا ہے فقط تھوڑا لگے اور دلائل لال بھرپور ہوئے ادھر ویکھیا جی اللہ دی توفیق دے نال میرے اور تہاڈے پیارے محبوب محمد کہہ دو نہیں گل بنی تہاڈی طرفوں زیرو تو اگے نہیں بدھ رہا ادھر ویکھنا میں عرضاں لائیاں نے میرے تہاڈے پیارے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی عمر مبارک 25 سالاں دی ہوئی ہے میرے نبی سونے دا سب تو پہلا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ 2 مرتبہ بیوہ ہو چکیاں سن اس عظیم خاتون نال میرے نبی دا نکاح ہویا اللہ دے پیارے نبی نکاح تو بعد اجلا عروسی دی اندر داخل ہوئے اللہ دے نبی جی سب تو پہلی بات کردے نے آپ فرماتے ہیں خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے حضرت خدیجہ تڑپ کے عرض کردیاں نے یعنی حضرت انج کیویں آ گئے ہو میں تے تانوں رب کولو منگ منگ کر کے لے آئے انج کیویں فرما گئے ہو آپ فرماتے ہیں خدیجہ تو ایسرا یا رب ملیکہ تو لربے تیرے کول کروڑوں درماں دیناراں دا مال ہے میں نہ میرے کول مال ہوئے میں شام لا پون دیواں غریباں مسکیناں محتاجاں نوں بند دیواں میرا دل کرے میں خرچ کر لگا تیرا دل نہ کرے میری تیری ان بن ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت خدیجہ عرض کر دیا میں قربان جاواں محبوبہ تہاڈے سونے نا تو میں تے اس گھر دی دہلیز اندر پیری بات چ رکھیا سی پہلے اپنے اللہ نال وعدہ کر لیا سی اللہ اے مال میرا نہیں ہے اے مال تیرے محمد دا جتھے چاہون خرچ کرن مینوں کوئی اعتراض نہیں ہوئے گا میرے پیارے نبی نکاح تو بعد فکر معیشت تو آزاد ہو کر کے اللہ دے نبی قوم دے غم دے اندر متفق کے رہنے لگ گئے اللہ دے نبی گوشہ نشینی اختیار کرن لگ گئے حضرت سیدہ خدیجہ فرماندیاں نے میں اپنے پیارے محبوب نوں ستو نال بن دیندیاں کھجورا تھیلی چ پا کے تھما دیندیاں نال مشکی دا پانی دا بھر کر کے دے دیاں چنے بھن کر کے دے دیندیاں اللہ دے پیارے نبی کئی روز تک غارِ حرا دے وچ اللہ دی یاد اندر رب دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے میرے نبی جی دی عمر 40 سال ہوئی ہے اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت جدو زمین مردہ ہو جائے تے رب دی رحمت جوش اندر آوے آسمانہ تو رحمت دیاں بارشاں وزدیاں نے زمین ہوں زندگی مل جاندی ہے زمین زندہ ہو جاندی ہے جناب پل پل لگ دینے باہر آن دیاں نے جدو انسانہ دے دلہ دی زمین شرب دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر غرق اندھی جاری ہوئے اللہ دی رحمت جوش اندر آوے اللہ اپنا نبی محبوس فرماندا ہے اللہ اپنا نبی مبعوث فرماتا ہے اللہ نے فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا میرا محبوب قوم دے غم وچ روندا پیا ہے غاراں دے وچ جا جلدی نال جا کے نبوت دا ختم الرسل دا تاج بنا دے حضرت جبریل آئے بخاری دی حدیث نمبر دے صاحب نال 3 نمبر حدیث ہے نا پہلے ہی سبیاں تے موجود ہے نا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کول حضرت جبریل آئے آ کے میرے نبی نو آکھ دے اقرا یا محمد
صلی اللہ علیہ وسلم چونیوں پڑھو تے سینا اللہ دے پیارے نبی فرماندے نے مانا بخارین میں کسی انسان کو پڑھیا ہویا نہیں اے جے ترجمہ بندا مانا بخارین دا میں کسی انسان سے پڑھا ہوا نہیں ہوں اے ترجمہ بندا ہے کئی گندے نے اللہ دے نبی نے فرمایا مانا بخارین میں پڑھیا آیا نہیں میں ان پڑھ نہ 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 الامی دا مانا بھی ان پڑھ نہیں بندا غلطی تے نے جڑے ان پڑھ ترجمہ کردے نے الامی دا مانا بھی بندا ہے کہ کسی انسان کو پڑھیا ہویا نہیں پڑھے تے آپ اتنا زیادہ سا ہاں جی آپ اتنا زیادہ علم سی بعض گلوں کا جبریل بھی نہیں پتا سنیا نا نہیں اس گل کا نہیں پتا چہرے تو اسی پڑھ لئی دا ہے کہ جبریل کنا گلوں کا کہ خواب بئیاں دی بئی دی قسم چ ایک قسم ہے نبیاں دے خواب بھی بئی ہوندے نے گل سمجھ آ گئی ہن پیارے نبی نے جڑا خواب آیا جبریل تے نہیں نہ جاندا عالم الغیب کہ اللہ جڑا کلا ہے عالم الغیب کون ہے بول ذرا اللہ جڑا کلا عالم الغیب تے جبریل نو تے الہام جڑا ہوندا ہے الہام اے وی بئی دیاں قسماں چوں قسم ہے سینے چ بات نو القا کرنا الہام کرنا تے جڑا الہام ہویا نبی سونے نو او وی جبریل نہیں جان دے کیوں جی آپ تے جبریل نال وی زیادہ علم پڑھے سن سبحان اللہ کسے انسان کولو پڑے ہوئے دی گل سمجھ آ رہی ہے نا حضرت جبریل آئے میرے نبی نو آکھدے نے پڑھو سونی حضرت فرماندے نے مانا بخارین حضرت جبریل فرماندے میرے نبی نے فرمایا مینوں دبوچتے نے سینے نال لجا لگا کے بلغ من الجہدا گھٹیا تے چنگی طرح گھٹیا جدو میرے نبی نو حضرت نے پہلے والا ہی جواب دیتا ہے دوسری مرتبہ گھٹتے رہے پڑھنے دا آکھدے رہے میرے نبی مانا بخارین والا جواب دیں دے رہے حتیٰ کہ تیسری مرتبہ جبریل نے میرے نبی نو پڑھن دا بھی آکھے آئے حتیٰ بلغ من الجہدا گھٹیا تے چنگی طرح گھٹیا چھڑیا تے میرے نبی نے پڑھنا شروع فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم میرے نبی نو جبریل گھڑدا رہا پڑھنے دا کہندا رہا اللہ دے نبی نے نہیں پڑھیا جدو جبریل نے چھٹیا تے میرے نبی نے پڑھنا شروع فرمایا انج کیوں ہویا کل نو مرزا غلام احمد قادیانی دجال نو نبی منن والے وقت دے مرتد اور کافر اے ناک دے پھرن تہاڈا نبی وی تے کسے دا پڑھایا ہی پڑھیا نا ساڈے نبی نے کسے کولو پڑھ لیا تے تاں کی ہویا اللہ فرمایا نا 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 ادو تک میرے محبوب نے نہیں جے پڑھیا جدو تک جبریل پڑھوندا رہیا میرے محبوب نے ادو پڑھیا جدو میں رب نے پڑھایا اللہ اکبر بات دور نہ چلی جائے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پہلی وہی تو فارغ ہو کہ میرے نبی گھبرائے گھبرائے حضور پریشان پریشان گھر تشریف لے آئے سیدہ خدیجہ نو میرے نبی فرما رہے نے خدیجہ زملونی زملونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا یہ تے بخاری شریف دے الفاظ نے دیگر کتب حدیث دے اندر دسی رونی ادا ترجمہ بھی کیتا گیا ہے خدیجہ کمبل پوا چادر اڑا میں کچھ ہو چلے آئی خشیت علی نفسی میں اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے سیدہ خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی آنے نالے دلاسے دے دیا گیا فرما دیا نے انکا لتصل الرحم و تحمل الکلا و تکسب المعدوم و تقری الضیب و تعی على نوائب الحق كلا والله ما يخزيك الله أبدا
چونے لوگاں نال صلہ رحمی فرمانے والے، یتیماں دے دراں تے دست شفقت پھیرنے والے، مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے، حق بات تے ڈٹ جانے والے، چونے جنہاں دے اخلاق آزاد، جنہاں دا کردار ایڈا بلند ہووے، میں قسماں کھا کے آکھنی ہاں کلا واللہ، ادھر ویکھو کلا، ایک اللہ دا لفظ لام باریک ہے اور لفظ اللہ والا لام او جناب موٹا ہے، کلا واللہ ما یخزیک اللہ ابدا، اللہ دی قسم ہے اللہ اج دے بندیاں نو ہرگز ہرگز ضائع نہیں فرمایا کر دے، میرے نبی نو چادر اڑا دیتی گئی، دلاسے دے دیتے گئے، میرے نبی دے اوصاف خصائل بیان فرما دیتے گئے، میرے نبی لمبی تے گہری نیند سو گئے، گل ایتھے پوائنٹ دی سمجھا جے، جدو بیوی نیک مل جائے، لاڈیاں لڈان والی، محبتاں کرن والی، دلاسے دین والی، اللہ اکبر، جناب حوصلے بندان والی، تے بندے نوں لڑیا بولیا تھکیا ماندیا باہروں جویں دوی آوے گھر آندے تے نیندراں وی تے گوڑیاں آ جایا کردیاں، اللہ دے نبی نوں لاڈیاں لڈا دتیاں گئیاں، حضور نوں دلاسے دے دتے گئے، میرے نبی دے بارے اندر پیارے پیارے بول بول دیتے گئے، اللہ دے نبی لمبی نیند گہری نیند سو گئے، اللہ نے فرمایا جبریل میرا محبوب لمبی نیندر ستے ہوئے نے، جا جلدی نال جا، سونے نو آکھو یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر، سونے آنکھو محبوب اٹھ کڑے ہوں، سونے اٹھ کڑے ہوں، لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے، وربک فکبر، اللہ کی کبریائی بیان فرمائیے، اللہ دا حکم سنیا، میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے، پھر ایدے بعد میرے نبی ساری زندگی اٹھے ہی رہے، الائے کلمت اللہ دی خاطر، اللہ دی توحید واسطے میرے نبی کمر بستہ ہو گئے، اے دے بعد اس حکم تو بعد پیارے نبی دی زندگی نہ اپنے واسطے نہ بیوی بچیاں واسطے رہی، اللہ دی توحید بلند کرن واسطے رب دی کبریائی دی خاطر میرے نبی نے دن رات ایک کر چھڑیا، اتنی زیادہ اللہ دی تبلیغ، اللہ دی توحید نو بیان کر دینے، تبلیغ فرما دینے، بہت زیادہ نماز دا اہتمام کر دینے، میرے نبی دا نمازاں دا شوق، توحید بیان کرنے دا، تبلیغ دا شوق، اللہ نے ویکھیا میرے نبی جہاد وچ اگے اگے پیش پیش، اللہ نو ایڈے چنگے لگے، اللہ کریم نے فرمایا سونے آن، رب نے خوش ہو کے آکھیا سونے آن پیزا فرغت سب و الی ربک فارغب، سونے جدو تبلیغ تو فارغ ہویا کرو، جدو نماز تو فرض تو فارغ ہو جایا کرو، جدو جناب جہاد تو فارغ ہو جایا کرو، تے نفلی طور تے اتنی زیادہ عبادت فرمایا کرو، فرمایا اپنے آپ نو تھکا دیا کرو، گل سمجھا جی، تھے کہ میں پوائنٹ دی بات جو قرآن نے پوائنٹ بیان فرمایا، میں نہیں بلا، ادھر ویکھو اللہ فرماتے نے میرے محبوب اپنے آپ نو تھکا دیا کرو، یہ حکم آن دی دیر سی، میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ، آواز نہیں، آواز نہ آوے تو میں کس طرح، رضی اللہ جدو امی دا نہ آوے، امی پھر میرے استاد جی ہوندے تے سو واری کہ جاندے امی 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 امی، ہاں جی اللہ، میرے استاد جی کئی جاندے سو سو واری اللہ اکبر، میں طالب علم نا اللہ اللہ، پھر میں کیوں نہ کہاں، جی گل نہیں سمجھ آئی، اچی عظمت ہے امی اے شادی جیڑی ہر مومن دی ماں دسے
صدیقہ متحرہ منورہ دسے، صدیقہ متحرہ منورہ دسے، حبیبہ حبیب خدا دسے، اچھی عظمت ہے امی اے شادی، یا لکا یا محمد پیغام آیا، امی اے شاد رب دا سلام آیا، یا لکا یا محمد، یا لکا یا محمد، میرے نبی سونے فرما دینے اے شاہ اج تک تیرے نال میرا نکاح نہیں ہویا سی، ہاں جی حضرت جبریل جنت دے حریر، حریر ریشم نو آکھدے نے، حریر دے دیواج دے، حریر دے حریر دے پردے دے اندر، جنت دے ریشمی کپڑے غلاف دے اندر تیری شکل و صورت لپیٹ کر کے لے آیا کر دے سن، میرے سامنے کھول دے سن، نال کہندے ہی لکا یا، ہی لکا یا محمد، ایسا او شکل و صورت تیری ہی ہویا کر دی سی، اللہ اکبر، اللہ سونیاں تے ساریاں تہاڈیاں بیویاں تہاڈے واسطے بنائیاں گئیاں، مگر عائشہ دی تخلیق تہاڈے واسطے، عائشہ دا گلگارا تہاڈے واسطے، عائشہ نو پیدا ہی تہاڈے واسطے کیتا گیا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، ہی اللہ کا یا محمد پیغام آیا، امی عائشہ تے امی عائشہ، امی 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 عائشہ رب دا سلام آیا، تطہیر دی چادر دی جگ مگ، تطہیر دی چادر دی جگ مگ، پوری دنیا تے روشن زیاد سے، اچھی عظمت ہے امی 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 اے شادی، جڑی ہر مومن دی ماد سے، صدیقہ متحرہ منورہ دسے، صدیقہ متحرہ منورہ دسے، حبیبہ حبیب خدا دسے، اچھی عظمت ہے امی اے شادی، اجے بھی نہیں سمجھیا سورت نور دی جدوں بھی تلاوت ہوئے، امی اے شادی روشن صداقت ہوئے، قاری جگ وچ امی عائشہ دا حافظ جگ وچ، قاری جگ وچ، قاری تو مراد استاد جی نے نا، مینو نہ کوئی سمجھدار رہے طالب علم نو، قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سراد سے، اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماد سے، ادھر ویکھنا میں عرضاں لا رہا سا، میرے تیرے پیارے نبی دی زوجہ محترمہ، میری تیری امی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ ہو، کہہ دو اونچی آواز نال رضی اللہ ہو، سارے مل کے کہو حضرت عائشہ رضی اللہ، ماشاءاللہ بولو سارے، بیٹا تو بھی بولنا، تو کیڑا تھے تینوں پھڑ کے لے آندا ہے، تو جیل تیری ٹکیا ہوا اللہ دے بندیا، گرفتار تیری، تو ایڈا فکراں وچ بیٹھا ہے، ہاں جی حضرت عائشہ ماشاءاللہ، دل ٹھہر گیا، ہن پتہ لگے گا نا تقریر کرنا اور سننے دا، اللہ اکبر، اللہ، امی عائشہ فرماندیاں نے میرے پیارے نبی اس حکم دے سننے دے بعد، حکم ویکھو تسی نہیں بولے تے گل کتنی جناب گیپ پی گیا، پانچ منٹ میرے تسی ایویں ادھر ادھر کم گزارتے، ادھر ویکھو حکم اللہ اللہ دا کی سی، اللہ فرمایا سونیا، یا ایوہ المدثر قم فانذر وَرَبَّكَ فَكَبِّرْ، ایک دے حکم ایسی جدو یہ دیتے عمل ہونے لگ گیا، اللہ نے نواں شوق نال حکم ارشاد فرمایا، اللہ فرما دری فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَبْ، سونے آج جدو فضل فرض نماز تو فارغ ہویا کرو، تبلیغ تو فارغ ہویا کرو، جہاد تو فارغ ہویا کرو، نفلی عبادت اتنی زیادہ فرمایا کرو، اتنی زیادہ کریا کرو، اپنے آپ نو تھکا دیا کرو، بس میرے نبی یہ تھکانے لگ گئے، حضرت عائشہ فرماندی نے تو ہی تے میں گل سنان لگا سا، تجھے اگے گل نہیں چلن دیتی، میرے نبی دی زوجہ محترمہ، میری اور تیری امی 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 عائشہ
رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے تیرے نبی اس عمل کر لگ گئے پیدا فراغتا فن صاحب ہوں اپنے آپ تھکان واسطے میرے نبی تیار تھکان کا دا ادھر ویکھو میرے نبی امی فرما دیا نے حضور اے بعد بس نماز شادی پڑھ کے آنے تھوڑی دیر بعد مسلے کھڑے ہو جاندے تھوڑی دیر آرام کرنے دے بعد مسلے کھڑے ہو جاندے وضو فرما دے اللہ اللہ دے نبی قیام فرما رہے ہوں میں سو جاندی پھر جاگ دی حضور قیام ہی فرمائی جا رہے ہوں سن میرے نبی سجدہ فرمایا ایڈا لمبا سجدہ سجدے تو پہلے رکوع بھی ایڈا لمبا امی فرما دیا نے رات سو سو جاگی سو بار بار سو سو کے اٹھی جدوں ہی بیدار ہو کے ویکھی آپ رکوع اندر چکے ہوئے جے میرے نبی سجدہ کیتا ایڈا لمبا سجدہ میں رات بار بار سوتی دے بار بار جاگی جدوں ہی بیدار ہو کے ویکھیا اللہ دے نبی سجدے دے اندر ہی سانوں لمیا فرمائے ہوئے حضرت سینے چنج رونے دی آواز آ رہی ہے جویں ہانڈی چولہے تے کول نہیں ہوندی ہے ادھروں اللہ نے فرمایا جبریل جا جا میرے نبی نو جا کے آگ سونے آئے کی کرن لگ گئے ہو اللہ اکبر اللہ اللہ جبریل آئے آ کے کہندے نے اللہ فرما دے نے لما تبکی کا یا محمد سونیوں کیوں روئی جا رہے ہو اللہ دے نبی عرض کر فرما دے نے جبریل مر جا جا چلا جا کھلن والا چنگی طرح جاندا ہے حضرت جبریل مڑ آئے آ کے کہندے نے اللہ فرمایا سانو رضی کیا محمد سونے اللہ فرما رہے نے رونا بند کر دیو تہاڈا رونا ساڈے کولو جریا نہیں جاندا تہاڈی امت دے بارے تانوں خوش کر دیاں گے شرمندیاں نہیں ہون دیاں گے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اتنا زیادہ عبادت کر رہے نے ایڈے ایڈے پیر سج جاندے حضور کھڑے قیام وچ ہی رہندے سجدیاں دے اندر میرے نبی لمبے لمبے سجدے ادھروں جناب اللہ کریم نے میرے نبی دے اس حالات نو ویکھیا اس پروگرام نو ویکھیا اللہ نو اپنے حکم اندر ترمیم فرمانا پئی جو میں پہلے ایت پڑھی ہے ایویں نہیں پڑھ دتی یار یا ایوہ المزمل اے چادر اوڑھ کر کے سونے والے پیغمبر قم اللیل الا قلیلا پہنچے ہو نا خطبے چ قلیلا سونے رات نو قیام ضرور فرمایا کرو مگر رات نو تھوڑا قیام قلیل فرمایا کرو اللہ نے قلیل دی وضاحت فرمائیے میرا محبوب اتنے شوق نہ لگیا ہویا کدرے قلیل تو مراد پانچ سات گھنٹے ہی نہ سمجھ لین پھر کدرے قلیل تو مراد پانچ سات گھنٹے نہ لے رہنا اللہ فرمایا نسواہو اے دروے کھنا نسواہو اویل قسم منہ قلیلا ادی رات یا ادی رات نالوی منہ قلیلا ادی رات نالوی تھوڑا اگے اللہ فرمایا وغتل القرآن ترتیلا عزم سے مصطفیٰ اللہ اکبر مصطفیٰ قاری محمد یعقوب صاحب فیصل آبادی اللہ فرمایا سونیا رات نو قیام ضرور کریا کرو مگر تھوڑا جا قیام فرمایا کرو میں تے تانوں آکھیا سی ادھر ویکھیا جے اللہ فرما دے نے میں تے آکھیا سی پیدا فراغ تبن سب و الا ربی کا فرغب اتنی عبادت کرو نفلی کے اپنے آپ نو تھکا دیو سونے آئی جتے نہیں آکھیا سی مکائی دیو تسی تے مکان تے ہی اپنے آپ نو آ گئے ہو اللہ فرمایا قیام فرمایا کرو تھوڑا جا قیام کریا کرو وَوَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا قرآن وقت تھوڑا لایا کرو ایتاں تھوڑیاں پڑیا کرو قرآن ٹھہر ٹھہر کے مزے لے لے کے مزے دے دے کے لطف لے لے کے لطف دے دے کے
اے ترتیل دا مطلب سبحان اللہ، تھوڑیاں قرآن پڑھیا کرو، تھوڑا پڑھ لیا کرو، ایتاں تھوڑیاں پڑھ لیا کرو، وقت تھوڑا جا لایا کرو، مگر آ لطف جان، آ مزے جان، اتنا پیارا قرآن پڑھیا کرو، وتوتی ہر وتی للقرآن ترتیلا۔ ادھر ویکھو گل تے دور نکلدی جا رہی ہے، گل موڑیے، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ربیع الاول سوموار والا دن صبح صبح دا سہانا جا منظر، میرے تیرے پیارے محبوب نبی سونے جناب آمنہ دی گودی اندر، پیارے نبی نے اکھاں کھولیاں، منہ ماشاءاللہ، ٹھیک ہے، اللہ اکبر، تے گل نو پھر موڑی ختم نہ کر دی، نہیں کاری عبد الباس صاحب آ گئے نا، چلو آ گئے نا، پھر انہوں نے لیاؤ نا، بس انہوں نے تقریر شروع کراؤ، میں تے ہمیں کھانا پوری بات دوسرے دے۔ اچھا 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 جی جی، ادھر ویکھے آجے تھوڑی جی بات پھر اگے چلائیے، کیونکہ ویسے تے کئی بندے آنو پتا ہے جڑے کیسٹا سیڑیاں دے سن دے رہے دے نا، انہوں نے پتا ہے کہ میں گھنٹیاں دے صاحب نال واز کدی کیتا ہی نہیں، میں منٹاں دے صاحب نال واز کرنا، بس 200 منٹ کرانگا واز، کیونکہ حف صاحب تشریف لے آئے نا قاری صاحب، ہاں جی ساڈے مناظر اسلام دے بیٹے تشریف لے آئے، خطیب ابن خطیب حافظ عبد الباس شیخوپوری، اللہ اکبر، اللہ انہاں دی زندگی دراز فرما، اللہ ساڈے حافظ محمد عبداللہ شیخوپوری دے بھی اللہ درجے بلند فرما، خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری نے بھی اللہ جنتاں وچ اعلی مقام عطا فرما دے، سبحان اللہ، میرے یزدانی تے میرے علامہ دے بھی اللہ درجے بلند فرما دے۔ یار کیڑے کیڑے دی بات کریے جی، اللہ اکبر، اس واسطے میں اج کنے منٹ واز کرنا ہے بولو تے صحیح نا، نہیں دے گھنٹیاں دے حساب نال واز ہی، صرف 200 منٹ، 2 گھنٹے نہیں میں واز کر سکتا، میں صرف 200 منٹ کراں گا، منٹ جلدی مک جاندا ہے، کہ جی حوصلہ ہویا کہ نہیں، بولو تے صحیح نا، حوصلہ ہو گیا نا، تھوڑا جا واز کرنا اللہ دی مہربانی نال منٹاں دے حساب نال، تے کنے منٹ؟ 200۔ اچھا تہاڈے وچ کوئی ایسا بندہ ہے جدے وچ جندڑی اتنی جان اتنا ساتھ ساتھ ہے جڑا 200 منٹ سن لے گا، ہاتھ کھڑا کر کے دسو، جڑا 200، لو پھر تے لوری وٹ تے پئی ہے، ورنہ لوری حقیقت بات میں نہیں جے سناندا، وہ تے صرف ترسان ترپان واسطے رکھی ہوئی ہے، حضرت صاحب کہہ رہے سن، حضرت مولانا ہاں جی قاری محمد راشد حقانی خطیب مسجد ہاضا حافظہ اللہ تعالی فرما رہے سن، پیارے قاری صاحب لوری ضرور، لوری ادھرو، دوسرے بچے ادھرو، آئے جناب سجیو کھبیو سارے، لوری ضرور، میں آخیا لوری سنا دیتی سنانی سی، اتنے ترسان تڑپان واسطے رکھی ہوئی ہونا، اس ہیڈ تے رکھ دیتی ہونا، ہن تے اسی ترسانے تڑپانے لوری سنا دے نہیں، آ تہاڈا گواہ ہے ہاں جی اوکاڑے دا علاقہ، میرے 4 پروگرام ہیٹ اتنے ہوئے، قاری عبد السمیع صاحب ہے جڑا 11 ربیع الاول جلسہ کرا، 4 پروگرام سجے کھبے ہوئے ربیع الاول شروع ہونے تو پہلے، تو جناب جتھے بھی جاواں او کدھرے مینو مضمون دین، قبر کی پہلی رات، کدھرے مرنے کے بعد کیا ہوگا، کسی جگہ تے ہاں جی فکر آخرت، کسی جگہ تے جناب ہاں جی عذاب قبر، اس طرح دے مضمون دین تے بعد وچ بندے کہن سارے راوی دے علاقے دے جنگلی قاری صاحب لوری لوری لوری، میں آکھا لوری مضمون نال ہی رل دی، 4 جلسے ولگا چھڈے، اچھا 5واں جلسہ اے 11 ربیع الاول دا آ گیا، اتھے مینو مضمون اس طرح جویں تسی دتا ہے، اگے جی مرضیاں تہاڈیاں چلڑیاں نے، مضمون اپنی مرضی دا، تے لوری جے دے وچ آوے پھر نہ کہیا جے مضمون نال نہیں رل دی، اللہ اکبر اللہ، تے اتھے جناب مینو ٹائم دتا انہاں نے 12 بجے، رات دے 12 بجے ٹائم دتا، کافی سال ہو گئے، تے مینو کہن لگے قاری عبد السمیع فرماندے نے قاری صاحب 2 خطیب تہاڈے تو بعد نے، انہاں دوواں چوں جنی دیر تک ایک خطیب سٹیج تے نہ پہنچے تساں تقریر نہیں بند کرنی، میں آکھیا مینو میرے وعدہ وفا کرن دی سزا ہے، صلہ ہے کہ سزا ہے، ہاں جی کہن نہیں نہیں قاری صاحب تہاڈی مہربانی، لکھاں روپیہ لایا، وڈا جلسہ کمپنی باغ دا وڈا جلسہ، تے قاری صاحب جے تسی تقریر بند کر دیتی لوگ کرو کری پج جان گے، تے ماشاءاللہ ماشاءاللہ، نعرہ تکبیر، ماشاءاللہ، زندہ باد، ماشاءاللہ ماشاءاللہ، اہلا و سہلا و مرحبا، ساڈے وڈیاں دی نشانی تشریف لے آئے، ماشاءاللہ، اللہ اکبر، حافظ صاحب ویلکم جناب، اہلا و سہلا و مرحبا، اللہ جزا عطا فرماوے، جی میرے پیارے بھائی ماشاءاللہ، ہن تقریر ہور کلوز ہو جائے گی انشاءاللہ، تھوڑے جے منٹ ہور گھٹا دیاں گے، 300 تے لے جائیں گے، ہاں جی
اللہ اکبر اللہ اللہ ہوں تو پھر باہر لگ جائے گی نا اللہ کے فضل نال تھوڑی تقریر کرنے کا لطف آئے گا لمبی تقریر کرنے کا نہیں مطلب طفا مینو ادھر ویکیا جدرا ہاں جی جناب ادھر ویکو وہ بندہ جناب میں تقریر شروع کر دیتی ہوں گل سمجھا جی میری گل سن لو ادھر میرے بنے ویک کے تے پونے دو بج گئے اے کافر صاحب جناب تیرا دور نظر مولوی تو ہوا نا مولوی لگتا مینو تو مولوی سمجھتا کوئی نہیں کہ صاحب ٹھنڈ بچ ہی وڑتا جا اسلام آباد میں آ گیا سونا نہیں لگتا مولوی میں کہو جا سونا لگتا مولوی کرسی سے بیٹھا اگے ٹیبل پیا میز یہ جڑا ڈنڈا جہا جا سٹینڈ یہ پرا پیا ڈنڈا اگو بدھا کے نہ میک مولوی کے منہ نال لگے آئے اگے مولوی کا ٹھڈ ٹیبل کراس کر کے سٹینڈ نال لگے آئے ہائے اللہ ہائے اللہ رب اسے عذاب تو بچائے میں کیا یہو جی سونے لگن تو وزیر رجے اللہ اکبر خیر جی آپ صاحب آ گئے میں کیا مولوی ہوں لگتا ہوا وہ بنے سارے ویکھن گے میری تے اتنے گل مک گئی ہے مینو مولوی سمجھتا کوئی نہیں اس واسطے لہذا میں اتنے آخری دیس پڑھا تے گل ختم وہ میں اتنے گل کی تھی ایک بندہ جانگلی ہے جی وہ علاقے کا جناب کاڑے راوی کے علاقے کا کھڑا ہو گیا اینج انہیں ہاتھ کیتے ہوئے آپ صاحب مینو یاد ہے اینج ہاتھ کیتے ہوئے موڈے ہوتا نہیں چک لیں کئی بندے عادت ہوتی ہے موڈے چکے ہوئے تھے کہندا قاری صاحب لوری کدے گئی میں آخا میرے کول ہی ہے میرے کول ہے کہندا سنا بھی نہیں میں آخا یار مولانا منظور صاحب بھی تشریف لے آنے والے نے اس واسطے بس گل ہوں مکائیے تھے گل مکائیے ہوں وہ بندہ انجی کھڑا ہوا تو کہندا قاری صاحب ساڈے چو تساں کڈو کی نے ساڈے نال کرو کی نے مگیر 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 سنا بنی ہے کہ نہیں کہ بریان جو ہے نا آگے سنا بنی ہے کہ نہیں میں کہا پھڑو اینو پھڑو اے لیندا جے بندے کہندے نے کاری صاحب راشد صاحب بندے کہندے نے ایتھے سارے دے سارے یہ ہو جائیں ایتھے بندے سارے ہی انج دے نے ہن اوتھے تے بندہ لوری سنا تے بغیر نکل نہیں سکدا ایتھے تے ایک بھی نہیں ہو جاں پیار کرنا پیار والی نوی گل ماشاء اللہ اللہ اکبر چلائیے ادھر ویکھنا میرے نبی کیڑی تاریخ نو پیدا ہوئے کی میں بیان کر رہا سا آپ صاحب دے آن تو پہلے نو ربیع الاول تے سوموار والا دن ٹائم کیڑا صبح صبح دا سہانا جا منظر تے میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب آمنا دی گودی اندر حضور نے اکھاں کھولیاں منہ نیرے سویرے سویر یہودی گلیاں دا چکر لگاندا پھردا کہندا دسو اج قریشیاں دے گھراں دے اندر کو بچہ پیدا ہویا ہے کہ نہیں دسن والا دسے عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا دوڑیا دوڑیا مشہور گھر سی سردار دا اللہ اکبر دوڑیا دوڑیا گیا جا کے دروازے تے دستک دیندا ہے کہندا سردار جی مینوں پتہ چلیا ہے اللہ نے تہانوں پوتا عطا فرمایا ہاں اندر جواب دیندے نے کہندا وکا سکدے ہو کہندے نے کیوں نہیں اندر گئے اپنے پوتے محمد نوں ہتھاں تے اٹھا کر کے لے آئے سامنے لیا کے چہرے تو پلا کھٹایا یہودی تے بےدا ہی رہ گیا بےدیاں بیدیاں ٹک ٹکی بن لیندا ہے کہندا سردار جی دا نام کی رکھو گے سردار عبد المطلب کہندے نے ایہو جے چہرے نو ویکھیاں ایہو جے چہرے والے دا نام صرف اور صرف محمد ہی جڑدا تے بھبدا ہے اے ڈھکدا ہے تے نام صرف حضرت محمد صلی اللہ علیہ پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم وہ کہندا ہے نواں ہے نا پہلے کدی سنیا نہیں سردار عبد المطلب کہندے نے ایہو جا چہرہ پہلے کدی ویکھیا یہودی سچ بولنے تے مجبور ہو گیا کہندا سردار جی سچ پوچھ دیو نا ایہو جا چہرہ تے پہلے کدی نہیں ویکھیا کہن لگے چہرہ نواں ہے تے نام بھی نواں ہے محمد صلی اللہ علیہ وسلم کہندا سردار جی دا ابا فوت ہو چکیا یا زندہ ہے کہندے اوتے وفات پا چکے نے ماں دا دسیا پوچھیا گیا تے سلامت اور زندہ دسیاں گئیاں باپ دا نام پوچھدا ہے جناب عبداللہ دسیا گیا ہے ماں دا نام پوچھیا جناب آمنہ دسیا گیا ہے اتنے سوال و جواب کرنے دے بعد ایدی چیخ نکل جاندی ہے یہودی بخلا ہی گیا اپنے یہودیاں بلنے میلوں دور قیبانہ طور تے انہاں نوں خاتم کر کے چلا کے آخد ہے کہ یا ویل بنی اسرائیل او
یہودیو ویل تو آڈے تے افسوس قادو خارا جاتی نبوہ نبوہ تو آڈے جو نکل گئی قریشی نمبر لے گئے ایک وقت انجدہ آئے گا اس بچے دیا عظمتاں دے فریرے مشرق مغرب دے کناریاں تک لہرا دیتے جان گے مگر یہودی نے ڈنڈی ماری یہودی نے ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے تے ڈنڈا جے وکھا ہی دیتا جاوے نا شمالی کوریا وکھاندا ہی پیا نا وکھا ہی دیتا جاوے نا تے شائی مائی ہو جاندا نا ڈنڈی جوگا رہندا نا ڈنڈے جوگا اللہ اکبر اللہ اے ڈنڈی مارنو بعد نہیں آندا اللہ اے ویکھو ڈنڈی کی ماری جتھے میرے نبی دے مشرق و مغرب دے کناریاں دے تذکرے نے اوتھے میرے نبی دا ستاں آسمان پار جان دا وی تذکرہ ہے معراج دا ذکر جڑی بہت ہی فضیلت والی چیز لگی ہو چھپا گیا اللہ میں مشرق و مغرب کی شمال و جنوب کی اللہ نے ستاں آسمان پار میرے نبی دی آزماتاں دے فریرے بلند کر چھڈے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ ستاں آسمان پار لے گیا کتے عیل دا بڑیا زیادہ ہے تن کوں دیر کو پڑھن دا وقت نہیں عیل دا چدوت المن ستا آسمان پار سدرت المنتہا تک لے گئے ادھر ویکھنا ایک تقابل قرآن چو پیش کریے حضرت موسیٰ علیہ السلام کو اے تور تے جا رہے نے اللہ دا حکم ہو رہے ہیں اللہ فرما دے نے فخلع نعلی سونے جوڑے اتار کے آؤ اپنے جوڑے اتار کے آؤ انک بالواد المقدس طوا تسی مقدس وادی اندر ہو اللہ فرما دے نے میرے موسیٰ لاڈ اپنی جگہ تے لاڈ تے نال ڈال لا دیو تے لا انگریزی دا لا لا اپنی جگہ تے لاڈ اپنی جگہ تے لا اپنی جگہ تے لاڈ کیے فرمایا وکلم اللہ موسیٰ تکلیما ایسے نے لاڈ کلام کیتا اللہ نال ہیں حضرت موسیٰ علیہ السلام اللہ نال کلکلیم اللہ سڑنا اللہ اکبر ادھر ویکھو اے دیو کے لاڈ تے لاڑ اگے لا کی لا قانون سمجھ دیو نا قانون کی اے فرمایا اے بادی نو اللہ کریم نے مقدس بنایا ہے انک بالوادی المقدس طوا تسی مقدس وادی اندر ہو سونے ہو قانون دی پہلی شکت عمل ہون لگے آئے اللہ حکم فرما رہے نے فخلع نعلیک پہلی شکت عمل ہون لگے آئے جوڑے اتار کیا ہو میں تو آڈے تے پوچھنا چاہنا مختصر ٹاچی دینا ہے مارا جا خلاصہ بیان پانی جب دانی دے پانی کوئی نہیں ایدر ویکھنا ایدر توجہ فرمانا اللہ نے پورے قرآن اندر یا پوری حدیث دے ذخیرے دے اندر کتے اللہ نے اپنے نبیوں ہیں جی پیارے محبوب پیغمبر آمنہ دے لالنوں آنکھے ہے بھلا فخلع نعلیک اسمانہ پار اللہ لے کے جا رہے آنکھے ہے جوڑے اتار کے آؤ نبیاں دے امام نو کے آنکھے اللہ رہے نہیں یہ دا کی مطلب ہے سونے آجا سنے جوڑے آجا سکتا آسمانہ پار آجا جی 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 اللہ دسنا چاہتے رہنا لوگو ستے زمین ستے آسمان چودہ طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محبوب باقی ساریاں کولو اتے صرف میں رب کولو تھلے میرے نبی دی عظمت دی بلے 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 جی جی ایتھے تھوڑا جا ٹچ دیواں دو شیراں دا ٹچ دے دیاں سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے سورت تک مالو صدی قرآن دیا ہے تندا ترجمہ ہے اے ایوان نبی نہیں سمجھے نہیں سمجھے ہے اے ایوان نبی رکڑا تے پھر کہ انج پڑی ہے یا یو نبیو پرانا دور سی ہے اور مولوی پیش رو کئی مولوی اتھے لک لے جاتے ہیں ساڑی کاریاں دی پیش ہی نہیں جاتی ہوتے ہیں
ساڈی بیجری جاندی والا اللہ اکبر اللہ ہے دیکھو نا یا ایو نبی انا کیوں جی رکنا نہیں تے بیجو کہنا یو کی اے کی ہویا یا ایو نبی میرے استاد جی پتہ بھی کی کہندے جڑے قران غلط پڑھ رہے ہوندے نا سٹیج تے استاد جی بیٹھے ہون سائیڈ تے کدھرے اتنے کئی جانے دل کرتے ان میں جا کے نا اتنے کن پا کے جوت چھوکنے شروع کر اللہ اکبر اللہ اے دیکھو استاد نے والے سکھائے نے پڑھان پڑھن دے قرآن ادھر ویکو یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ ہون ترجمہ ہے یہ دا ترجمہ ہی تمہیں بیان کر رہے ہیں سید کونین دا تے جگ اتے جا گیا جگان دا اے پیر سبان دا اے پیر جگان دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی اے توانو جناب بس یہ دے لکھو گے نا پورے دا پورا پروگرام ادنا طالب علم دی وی ہے تقریر تے پورے علماء دیاں تقریرا ماشاءاللہ بڑے بڑے قاریاں دیاں خطیبا دیاں اور بڑے بڑے سکالرا دیاں توانو بس انہاں لکھو گے نا تے یوٹیوب دے اوتے ظفر اوکاڑا چلو سارے پاویں سو نہیں ہزاراں تقریرا ہزار یہو جہ پروگرام کھول لو ماشاء اللہ اتنا اگ لکھ کے ظفر اکاڑا بس انی لکھن دی دے رہا جڑے بنا رہے ہیں نا اللہ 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 ادھر ویکھنا ذرا اس واسطے تے میں اردا لاندا سانا ادھر ویکھو سیرت تے صورت تک مال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا اگلی گل سن ذرا پہلے میرے پیر دی شراب جوان جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے راہیں پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا جگ اُتے چھا گیا اگلی گل سن ذرا علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا جس گلی چو آقا لنگ جا دے سن گلی خوشبواں دے ہلے میں کا اڑ دی سی صحابہ فرما دے نے آقا نو لبنا ہوں دا سی تے گلیاں کو نو پوچھ لین دے سن جڑی گلی چو خوشبو زیادہ اسے گلی وی چل پین دے سن گو پیارے آقا حضور لب جایا کر دے سن جڑی گلی گیا گلی میں کا گیا سید کونین دا دے جگ اُتے چھا گیا نبیاں دے وچوں اچھا اچا شان ملیا اخلاق سونا جسنو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا اگلی گل سن جڑے بدلی دے یار بن گئے جنتاں دے آ کے سردار بن گئے جنوں پیر میرا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا آخری جملہ مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا عرفانا لکا ذکر دے عزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا اگلی گل اجے بھی نہیں سمجھے تے ادھر ویکھو ترجمہ ہی کیتا ہے وسراجا منیرا لو جی اے گل ہو گئی اگے آ جاؤ لوری والے سننی کے بس کر دیں پھر ترسان تڑبان تے رکھا میرا خیال بس کریے محمد یعقوب یار میرے ابا جی نہ رکھا محمد یعقوب اچھا گل سنو
راشد صاحب حقانی صاحب اور اللہ کی قسم اسی واسطے میں آخیا میں قاری صاحب آدھے کیا پتا لگیا کہ ماشاءاللہ تین سال ساڑھے تین سال اس مسجد ہو گیا قاری صاحب اور میں کہا سیدھا ہی ولی ہے بغیر حساب کتاب دے اللہ دے فضل جی جی اتنے تے کول خالا جی کا واڑا ہے مہینے تو ود بندہ رہ جا اچھا پر کیف ہے جی راجپوتوں کو ہوئے ہو توبہ توبہ یہ نہ کسی ٹکن دیں یہ آپ سارے ہی امام ہوں نے تم دسیا تو نیکی چاہتے اِسی تھی امام آتے برے کام چاہتا تھا بھی امام اگے اگے ہاں سی بار کیا میرا گل کرنے کا مقصد یہ ہے ہوں یہ مینو نہیں پتا سی یہ راز کی ہونے کی تے رلیا پہ رلے پینے کہتے نہیں نہیں سنا دے سنا میں کہ اجازت ادھر لے لیے بند اتنے نہیں نہیں اچھا ادھر ویکیا جی ادھر چلو یار تھوڑا جہا ٹچ دئیے ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی اور عرباں دے رواج دے مطابق دائیاں دے ہاتھاں پنڈا چوں آندیاں نے شہراں وال بچے لے لے کے جاندیاں نے ہن اما جان دا بیان کہ جناب مولانا شفیع الرحمان مبارک پوری نے لکھے اما جی کہندیاں نے میں غریبنی ہاں میرے کول سواریاں کمزور میری ایک گدی ہو بھی لاغر کمزور ایک اونٹنی ہو بھی لاغر تے کمزور دیر نال مکے اندر پہنچی جاندیاں جاندیاں میرے جان تو پہلے ہر دائی نو کوئی نہ کوئی بچہ مل گیا ایک کوئی بچہ رہندا جنوں یتیم محمد بولیا جاندا ہے اما کہندیاں نے میں آکھا چلو بچہ تے ملیا کوئی نہیں یتیم نو جھولی چ پا کے لے جانی ہاں انہاں دیاں خدمتاں کراں گی اے دی خدمت کراں گی اللہ شاید میرے دے پھر دے وے اللہ بھکھائی دور کر دے وے اما جان گئیاں جا کے آمنا اپنے بچے نو وکھا تے سہی جناب آمنا نے اپنے بیٹے نو ایویں سامنے کیتا ہے اما جان ویدیاں ویدیاں چہرہ کھلکھلا اٹھیا اما جی کہندیاں نے آمنا اس بچے نو ویکھیا تے میریاں بھکھائی لے گئیاں بھکھاں لے گئیاں جی لے کے ضرور جانے اپنے شوہر کو اجازت لے آواں ہارس کول خیمے اندر گئیاں کہندیاں میرے سرتاج بچہ ہے سہت یتیم مگر یتیم لگدا نہیں ہوتے در یتیم وہ یتیم نہیں لگتا ہوتے جویں سردار بنے گا بڑا پاگا والا بچہ ہے پھر کیویں آئی اجازت ہوئے تھا اوہ اللہ اکبر عرض کہہ دے اللہ والی ایڈا ہی پاگا والا عظیم بچہ ہے پھر پوچھن دی کادی لوڑے جا جلدی نال لے گیا اما گئیاں جا کہندی نے امنا اپنے بیٹے نو الوداع تے کر رخصت تے کرنا جناب امنا اپنے بیٹے نو گودی اندر لے ہوئے کدی آپ دے رخساراں نو چمدیاں کدی گلابی گلابی ہونٹاں تے بوسے دیندیاں نے کدی آپ دیاں موٹیاں موٹیاں سرمیلیاں خوبصورت اکھاں تے بوسے دیندیاں نے کدی آپ دی نادنی گردن نو چمدیاں نے کدی نرم و نازک ملین تے ریشم جیسیاں ہتھیلیاں نو چم رہیاں نے نالے کہندیاں ویکھی حلیماں اینوں یتیم نہ سمجھی اے میری کل کائنات میرا دل بند محمد اے میری کل کائنات ہے مت رواندی رہ جاویں سردار اے دا دادا دوسری نالوں زیادہ تین معاوضہ ملے گا تروندی جی اما جی کہندے نے میں لے کے خیمے چ آگے مختصر کر دے جانے ہیں نا اما کہندے نے میں انج نا اپنے بیٹے نو پردے چ ہو کے نا حضرت دا ہونٹ اپنے بیٹے محمد دے چھاتی نال ہے چھاتی دودھو دودھ ہو گئی اما کہندیاں نے اے بھی رہی کول مختوم چ بیان ہے کہ کاہت پیا ہوا کال سمجھ دیو کال پیا ہوا تے سکے ٹکڑے چبا کے ہوکے پانی دا گلاس اللہ تے بیٹا عبداللہ بھی دودھ پیندا دودھ کتھوں آنا سی کیوں جی جے عورت بچے بچہ دودھ پیندا ہوے جس عورت دا وہ عورت سکے ٹکڑے چبا کے تے پھوکے پانی دا گلاس پیوے دودھ دی گھٹ اترے گی سوال ہی پیدا نہیں ہوندا بچہ ہی ہے بلڈ دی کمی غذا دی کمی پی لیا ہو گیا جرکان بچے نو تے اللہ اما جی کہندیاں نے میرے بیٹے محمد نے برکتاں والے ہونٹ لائے میری چھاتی دودھ نال بھر گئی سجا پاسا میں اپنے بیٹے محمد دے منہ دتا حضور نے رج کے پیتا کھبا دیندی نہیں سونے کٹ وی نہ پریا اما کہندیاں نے میں سمجھ گئی اے تے اپنے بھائی عبداللہ دا حق چھڈ رہے اے جے سیرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ لوگو نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے بھائیاں دا حق نہیں کھانا بولو بھائیاں دا حق لے ایک جملے تے نقطے تے عمل کر لو اللہ دی پوری زمین امن ہی امن نال بھر جائے گی
عمل تے ہوئے نا اویں پاویں سارے رات تقریرا سارا دن تقریرا الغرض اللہ اکبر اما کہندیاں دو سال دارسا دودھ پیایا کدی بھول کے کھبا پاسا دے دیندی موج اپنے بیٹے محمد دے حضور نے کدی گھٹ وی نہیں بھریا دو سالاں چ کدی گھٹ نہیں بھریا جی اما کہندیاں نے باتھ روم واپسی دیاں تیاریاں نے اپنے بیٹے محمد نو میں روٹین دے مطابق کپڑے اندر پا لیا موکا پرانے لوگ کتے بابے بابے موکا کہندے سنا موکے اندر پا لیا کپڑے دے اندر لیڑے اندر پا لیا تے مگر مار لیا مگر سمجھ دیو نا جی مگر بن لیندیاں سن عورتاں لمبے سفراں دے اندر جنیے تے گنڈ دے لینی تے وزن پورے جسم تے بنڈیا جانا سفر سوکھا ہو جاندا سی اماں جان کہندیاں نے میرا شور ڈاچی نوں اٹھاندا اے چلن ڈاچی یا سواری کموز سواری دا نام لے لو تے ایں دے وچ کوئی عذاب نہیں ڈگن لگیا ادھر کوئی سواری تے ایسی نا ہاں جی کہندیاں نے میں ایویں سوار ہو کے او دے تے ایویں جناب مگر مار لیا میرا شور نوں چلانا چاہندا اے او تے چلن دا نام نہیں لیندی ضد کر جاندی اے اے کہندا اے حارث کہندا اے ہنی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں ہے اتے کو غیبی معاملہ لگتا ہے ادھروں آواز آ رہی ہوئے گی حارث ہن پیچھے والیاں گلاں پیچھے رہ گئیاں اتے اگے والا جلو انسو ملائک دا امام ہے جی جی انبیاء دا وی امام اے تے اگے والا اے نو اگے کرے نا ذرا اما جان حلیمہ نے انج کپڑا رشکایا حضرت نو اگے کیتا ڈاچی اٹھ کے تے چھالا مار دی ہوئی دوڑ پیندی اے تیز گام بن گئی ہوا نال گلاں کر دی جا رہی ہے ہوا دے پراٹیاں دی آواز سن کے پہلے چلن والیاں دائیاں دوروں ویکھ دیاں کہندیاں نے نہیں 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 لگ دی تے حلیمہ ایے چولا جا پہندا انج کر چولا جا پہندا نہیں نہیں لگدی تے حلیمہ اے اتنے ویکھیا تے اما جان دی سواری چڑھائی کیتی آندی ہے ویکھ کے کہندیاں نے یقین ہو گیا کہندیاں تے واقعی حلیمہ چڑھائی کیتی آندی ہے بولیاں کہندیاں نہیں حلیمہ اودی واری سواری تبدیل کر کے آ رہی ہے اما جان کہندیاں سن نہیں نہیں سواری تے اوہ اے مگر سوار تبدیل اے سواری تے اوئے مگر سوار تبدیل ہے جی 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 بس ایویں ڈاچی کولوں دی اوور ٹیک کرن لگی ہے تے دائیاں کہندیاں نہیں دل دیاں دلے نہ رہ جان ہنے تے اکھاں تو اجل ہو جائے گی پتہ نہیں یہ تیز گام بندی کیویں جا رہی ہے کیویں اڑدی جا رہی ہے اللہ اکبر دائیاں بولیاں کہندیاں نے کیوں اتنی تیز ڈاچی نوں توڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اتنی تیز سواری نوں توڑائی جانی ہے سانو تسلی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی جویں روک لیے اویں چاندی پیر پٹ دی کیڑی چیز جیڑی ساتھوں تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچیوں دڑائی جانی ہے نما جان بولیاں کہندی کہندیاں جنوں چھڈیا تو سالے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے چن آملا دا جولی وچ پائی جانیاں تائیں اینی تیز ڈاچیوں دڑائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں تائیں اینی تیز ڈاچیوں دڑائی جانیاں تائیں پھر بول پیاں گفتگو مکالمے دی شکل تیار کر گئی کہندیاں نے ذرا ٹھہر جالی مکھڑا دکھائی جانی ٹھہر تے صحیح نا اس میں میں حلیمہ نو کہندیاں نے اما جان حلیمہ سادیاں نو کہندیاں نے دائیاں دے او ذرا ٹھہر جانی مکڑا دکھائی جویلی ساڈی ستی ہوئی قسمت جگائی جویلی کیڑی چیز جڑی ساتھ تو چھپائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانی اما جان کے دے میرے تو کی پوچھ دیا ہو میں کی دسا میں تے چل آملا دا لال آملا دا چولی وچ پائی جانی تائیں اینی تیز ڈاچی نو دڑائی جانی جہانا دی رحمت جولی پائی جانی
تائیوں تیز ڈاچیوں دوڑائی جانیا ڈاچی دوڑدیا دوڑدیا اپنے دروازے تے جا کے رکیے مجھا نیچے اتری تھلے اتری جلدی نال خوشی چائی ہوئی سار نال دروازے نو تھپ مار دیا نے اچھی آواز نال کہندیا نی کہندیا شیما نی بیٹی شیما دوڑ کر کے آ ویکھ اللہ نے تینو کیڈا سونا ویرا محمد عطا فرمایا شیما دوڑیاں دوڑیاں آئی آ کے اپنے ویرے نو کلیجے نال لگا دیا نے کدی لمبی عمر دیا دعاواں تے جملے کدی جھولے چ پا کے چولا جلا دیا دعاواں کر دیا نے میرے استادا نے یہ جناب نبی دی عظمت اندر شیما دلوری نام رکھے استاد جوڑیے شیما دلوری ایویں تھوڑے جے جملے میرے تو جڑ گئے میں میرے تو جڑ گئے میں جوڑنی استاد جی شاعر بھی نے اللہ نے انہوں نے شان دیتی ہے اللہ اکبر میں شاعر نہیں ایک دو جملے جڑے وہ ساری زندگی گزر گئی اللہ اکبر اللہ جی جی میرے پیارے ویر واہ استاد جی کیا فرماتے نے دن دی سلوری شیما جھولا جھولا کے یا ربی اب قلانا محمد فرما کے کیوں جی ہوں لوری سن تے سنان دا ہوں بنے گا نا ایوے نا بغیر بزور تو کہہ دا کرو گا جیسا لوری سناؤ نہ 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 بس اینچ کدی ہوں سنا دی پھر نہ واری آوے دس سا او نہیں یار اس دائی دا بنے نہیں مطلب اللہ اکبر نہیں نہیں ہے اللہ اللہ بس سنو زور نال سنو اللہ دین دی ایک میں نا تھوڑا جا تقریر ذہن چ رہے گی جڑی میں سنائی کہ بھول جاؤ گے ہوں لوری دے سلسلے بھول جاؤ گے نہیں اچھا میں تھوڑا جا وقفہ ماڑا جائے ایک دو منٹ دا وہ یہ ہے کہ تانو ایک خوشخبری مت کو بندہ سمجھے شاید کوئی رام وار کر دے تسی راجپوت ہو نا راجپوت مولوی اللہ دے فضل نال یہ نہیں کہ میں یہی کرتا نہ نہ اللہ نال تکال ملائی دی اللہ دے فضل نال انشاءاللہ ہے یہ نا کوئی پیسے پوچھنے واسطے گل کرنا ہے ویکھو اللہ تعالیٰ جنہوں توفیق دے میرے پیارے میرا کلے کا کام نہیں اج تو 100 سال پہلے قادیانیاں نے اور قادیانیاں تو گندا ہندو سکھاں عیسائیاں تے یہودیاں تو بھی گندا ایک اور مذہب ہے انہوں نے 100 سال پہلے پلاننگ بنائی اپنے بچوں معاشرے جو لیندے نے ذہین بچوں سی ایس ایس کروا کے کوئی ڈی ایس پی کوئی جج کوئی میجر کیپٹن بڑے بڑے عہدیاں تے بٹھا لے اسی لوگ پیچھے دے پیچھے پیچھے دے پیچھے سوچ ہی ختم ہے بار کہ میں بیت اللہ دے سامنے بہ کے نا اج تو 4 سال پہلے اتنے اللہ مینوں لے گیا اتنے دعا کیتی اللہ نے جگہ دے دی 8.5 کروڑ کی جگہ سی ادو ہوں 12 کروڑ کی جگہ ہوئی پی ہے 12-13 کروڑ کی اچھا وہ جناب 5 کروڑ تے 20 لاکھ سودا ہو گیا تے مینوں کہندے نے ٹوکن بیانہ لیاو جلدی جلدی ہن لکھاں دا ہی سی نا کروڑاں دی جگہ دا لکھاں دا ٹوکن بیانہ او میں آکھیا میں تے جگہ منگی سی ہے میں ٹوکن بیانہ اوتھے منگیا ہی نہیں رب کو جگہ دین والا جانے تے ٹوکن بیانہ جانے او کہے کاری صاحب اے عمارت دی گلاں نہ کرو پھڑ تڑ کے لیاو اس کروڑاں دا فائدہ لکھاں دا نہیں اور واقعی او میں جلدی نال نا جلدی نال اپنی گڈی مینوں جڑی گفٹ ملی سی ایکسل آئی وہی جڑی حضرت صاحب نے ایک بندے نوں اسی دتی سی تے پھر اسی واپس پھر ہور جگہ تے ویچی فیصلہ کیتا سی قاری عبد الباسط صاحب نے اچھا وہ بندے ویسے گڈی لے کے نہ پیسے دین تے نہ گڈی دین پر کہ پھر اسی لے لی گڈی پھر ویچ دی 11 لاکھ اللہ دے فضل نال دے دتا ٹوکن بیانہ تے پھر جلدی نال 2 مکان ویچے سٹے ہی ویچے کا دے وہ 45-50 لاکھ دی جگہ سی میں صرف 35 لاکھ دے وچ سٹتے 35 تے 11-46 لاکھ دیتا اور اللہ اگلے سال پھر لے گیا اپنے گھر اوتے جا کے پھر دعا کیتی اللہ سونیا کوڑوں تے 46 لاکھ دینا سوکھا تے 12-46 ہزار کٹھا کرنا پی جاوے تے مشکل ہے کیوں جو جہالت بڑی ہے معاشرے چ واللہ اس طرح ہی نہ تسی بھی منو گے تے جے تقریر پاویں ہیرے تے جواہراں تے لالاں تے موتیاں نال تول دتی جاوے تے او دا پورا نہ ہوے تقریر دا مل نہ پورا ہوے وزن تے جے بندہ بعد چ کہے نا بھائی مسجد مدرسہ چل تے رولا ہی پھر دے نیاں دا تقریر کرنا پھر اینو والاں دا تقریر کرنا پیسے کٹے کر دے ہیں چلو تے میں آکھیا اللہ سونے گا بھی مدد کر گل کرن دا مقصد اے ہے کہ اللہ تبارک و تعالی دی توفیق دے تے پھر میں 3 پلاٹ اتھے بیت اللہ دے سامنے بیہ کے دے آندا کل گڈی تے 2 مکان تے پلاٹ 3 کروڑ وٹیا گیا میں سارا دیتا الحمد دوستان نے تعاون کیتا 20 لاکھ ہور دیتا اتھے 50-60 لاکھ لگیا پیا گل کرن دا مقصد بچے پڑھتے پے نے اتھے 5 کلاساں پڑھیا بچہ اسی لینے ہاں ایک پنڈ چو رانے ہو راجپوتو ایک پنڈ چو ایک بچہ دے دیو بس ایک طالب علم تے پوری زندگی اسی طالب علم نہیں منگا گے تہاڈے کول ایک بچہ ساڈا اشتہار ایسا ہوئے گا 3 مہینے بعد جدوں چھٹی تے آئے گا نا اودا علم اودا ادب اودا احترام تے بس جناب انج ملیاں دے ملے ہی لا کے اگے لے آو گے اوتھے انشاءاللہ اللہ دے فضلاں ایسی تربیت اے بچیاں نوں
تین سال کلاسا پڑھا بچہ لے آؤ چھویں والا ستویں اٹھویں والا ہٹا کے لے آؤ کتاباں بھی نال تین سال حافظ تے قاری تے عالم بامل تے نال جناب مڈل پاس کرا دیں گے ہاں جی ماشاء اللہ نال نال گردان کر دیا وہ ترجمہ پڑھ لے گا اگے نال نال دینی تعلیم جاری رہے گی اور نال سی ایس ایس کر کے جدو وڈے عہدے تے پہنچیا ہوئے گا اللہ دا ولی تیرا جڑا کام 20 لاکھ چ نہیں ہوں 20 روپیہ تو بغیر ہوئے گا انشاءاللہ پھر اسی اس کام نو وداواں گے اللہ دی توفیق نال انشاءاللہ جی ایک وقت آئے گا بار 10 مربع لے کے ودا دیاں گے ہاں جی وہ جدو سند پاس ہوگی منظور ہوگی پھر ہر بڑے شہر ساڈا ایک کیمپ ہوئے گا مرکزی جمعیت اہل حدیث پاکستان علامہ ساجد میر حافظ اللہ تعالیٰ انہاں دی قیادت دے اندر انشاءاللہ ساڈا یہ انشاءاللہ پورے نیٹ ورک نو ملک اندر پھیلانے دا عزم ہو چکے ہے انشاءاللہ اللہ مدد فرمائے گا گل کرنا مقصد ٹھیک تے دعا کرنی ہے ایک ایتھے جناب بڑے بندے دوست اے جناب ایک جڑا نہ پرچار ہے جی اے لے لیا جی دو تین ادھر توڑ دیو دو تین ادھر توڑ دے پیچھے تے پیچھے دیندے جو ہاں جی بچیاں نوں ادھر ادھر بس پڑھان دے جو ایتھے بیٹھے بیٹھے پڑھان دے جو پیچھا ٹریا جائے گا اچھا اے تسی پڑھیا جے لکھیا جے ہاں جی اور اللہ دی مہربانی دے نال انشاءاللہ ادھر پڑھا دیو ایک دو پانچ دس ادھے ادھر پڑھا دیو تے ادھر پڑھا دیو ہاں جی بس آخر تک ٹر جا اللہ دیندے جاؤ بھی پیچھے بچے نہ رکھیا جے وڈے وڈیاں نوں دیو اچھا گل کرن دا مقصد اے بھائی ہاں جی دعا کریا جے اللہ تعالی اپاں نوں اس مقصد اندر کامیابی دے بڑا بڑا کام ہے تہاڈی اولاداں دا مستقبل ہے دنیا دا بھی تے آخرت دا بھی میری زندگی دے نال جڑنا ہے تے تاں تہاڈی مرضی مرن تو بعد جڑنا ہے تاں تہاڈی مرضی تہاڈی مجبوری ہوئے گی اس ادارے نال اٹیچ ہونا تہاڈی اولاداں دا دنیا تے آخرت دا مستقبل ہے انشاءاللہ اللہ دے فضل نال لو جی میں او جناب نال او لوری تے وچ رہ گئی یار انڈا اللہ ادھر ویکھو جناب دین دی چلوری سی ماں جھولا جھلا کے یا ربی اب قلنا محمد فرما کے جھولا جلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میری ساواں مانے جوانی لمی عمر پا کے دیندی جلوری سیما بہنا جلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے سیما دا پیار دساں ذرا لوری سنا کے یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قلنا محمد صلی اللہ علیہ وسلم یا ربی اب قلنا محمد فرما کے چیما اپنے ویرے نو کلیجے نال لگا دیاں نے عربی زبان دے جملے بول دیاں نے یعنی حاضا اخلی لن تلد ہو امی اے جی عربی زبان کہندیاں نے میرا اے ویر مینو بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے ایتھے جملہ مفقود سی اے دا کی مطلب یعنی استاداں دا لکھیا مینوں جملہ مل نہ سکیا میں آپے جولا چڑیا میں کہ کھچدی اے ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی سی لوری سیما اگے سیما کہندی وليس من نسل أبي وعمي ایدہ ترجمہ سنے آجے دسنا چاہیے والے او بھلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تتامی جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار ایدے نہ لائکے دیندی سلوری شیما میں کیا کہندی ہیں جی کہندی شیما بیرے اے میں جوڑ جوڑے میں کیا کہندی شیما ویرے مل نہیں لب دے لب جاندے نے یہ جی ہٹیاں ہو جے بکالے سپر سٹور یہ ہو جے جناب کوئی نہیں جنرل سٹور بنے جتوں مل وک دے پیسے نال ویرے لب جان میں کیا کہندی شیما ویرے مل نہیں مل نہیں لب دے یہ مینو جو ویر ملیا یہ فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی سلوری شیما میں کیا ہے جی جناب آج شیما کہنی وضحا چہرہ بینوں
میرا پیر جے مینو اتایا ویرا میرے ربے قدیر جے میں کیا پائیاں نے دھما شیما ویرا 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 برما کے لوری شیما اسے وزن تے میں اپنے جذبات کا اظہار کیتا ہے میں کیا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے تھما کاری محمد محمد کہلا کے ادھر ویکھنا دیندی اس لوری شیما شیما کہندیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے باکے دیندی دلوری شیما اگے میں آکھیا ہے میں اسے وزن تے اپنے جذبات آزاد کیتا ہے میں کہا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے دھما کاری محمد محمد کہلا کے لائیاں نے جڑیاں کاری قرآن سنا کے کیا میرے یا اللہ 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 میرے یا اللہ یہ جو شیما دی لوری تیرے یا بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردانی کمال دی استاداں تے جملے میرے تے جڑ گیا میں کہا تیریاں بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردائے منتاں کاری عرضاں سنا کے کل قبول پھیرا رحمت دا باکے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.